رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر سامعین محترم، تمام قسم دیا تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اس خالق مالک داتا گنج بخش واسطے جو دی ذات دے شان شیان ہے۔ درود و سلام پوری کائنات دے سردار پیغمبر بے مثال خطیب لاجواب تواڈے اور میرے دل دی بہار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، آج دا مقدس مبارک خطبہ جمعہ جی دے اندر میں انشاءاللہ تعالی بڑے ہی تھوڑے جے وقت دے اندر دن کا آغاز اللہ کے نام سے اس عنوان تے تواڈے سامنے بیان کراں گا۔ اللہ پاک میرے سمیت سب نو ایدے تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو سارے نو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ دن دا آغاز ایک مسلمان مومن بندے نو چاہیے کہ اللہ پاک دی ذات دے مبارک مقدس نام تو کرے۔ ایک کس طرح ہو سکتا ہے؟ اللہ پاک دا ذکر کیتا جائے، اللہ نو یاد کیتا جائے۔ ذکر دیاں کئی قسماں نے، قرآن پاک دے اندر فرمایا والا ذکر اللہ اکبر۔ اس آیت دے حصے دے اندر والا ذکر اللہ اکبر فرمایا کہ نماز اللہ پاک دا سب تو افضل ذکر، یعنی اس آیت دے اندر اے جڑا ذکر بولیا گیا ہے اے دے تو مراد نماز ہے کہ نماز اذکار اور بھی بہت زیادہ نے، سب تو افضل ذکر او نماز ہے۔ ایک انسان دن رات اللہ نو یاد کردا ہے، ذکر کردا ہے، بڑے بڑے وظیفے پڑھدا ہے، لیکن نماز دی پابندی نہیں کردا۔ دو پڑھ لیاں، تین چھڑ دتیاں، تین پڑھ لیاں، دو چھڑ دتیاں۔ ایسا جڑا انسان ہے انہوں جنے مرضی وظیفے دس دے او کردا رہے، انہوں او دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ کیوں؟ جدو سب تو افضل ذکر نماز ہے، اگر نماز نہیں پڑھ رہا، پابندی نہیں کر رہا، باقی اذکار بھی انہوں کام نہیں دین۔ تو نماز دے اندر فجر، ظہر، عصر، مغرب، عشاء، ہر نماز دا اپنی اپنی جگہ دے اوپر بہت زیادہ مقام و مرتبہ ہے۔ لیکن ایسا بندہ جڑا صبح بیدار ہوندا ہے، صبح دی اکھ کھلدی ہے،
انہیں صبح دی نماز نو ضائع کیتا ہے. نماز فجر جڑی ہے با جماعت ادا نہیں کیتی. او دے دن دا جڑا آغاز ہے اللہ پاک دی نافرمانی تو ہو رہا ہے. او دے دن دا آغاز گناہ تو ہو رہا ہے. جبکہ مسلمان مومن بندے نو چاہیے کہ جدو دی صبح دا آغاز ہوئے او دے دن دا آغاز ہوئے اللہ دی یاد تو، اللہ دے نام تو، اللہ دے ذکر تو. ساڈی صبح دا آغاز، ساڈے دن دا آغاز ادو ہی اللہ دے ذکر تو ہوئے گا جدو اسی نماز فجر جڑی ہے انہوں با جماعت مسجد دے اندر آ کے ادا کران. اس وقت بڑے بڑے ایسے لوگ موجود نے جڑے صبح اٹھ دے نے سستی دے مارے ہوئے، سارا دن گزر جاندہ ہے سستی دے اندر، کاہلی دے اندر، بے سکونی دے اندر، پریشانی دے اندر. او دی سب تو بڑی مین وجہ یہی ہے کہ جس وقت اللہ دی طرفوں برکات دا نزول ہوندا ہے، اللہ دی طرفوں رحمتہ دا نزول ہوندا ہے، او جڑا وقت ہے اسی نرم گرم بستریاں دے اندر سو کے نگا دیں. او وقت اللہ دی رحمت دا، اللہ دی ذات دے کرو برکات حاصل کرن دا، اور ایسا عظیم وقت کہ جدی قسم اللہ پاک نے قرآن پاک دے اندر اٹھائی ہے. والفجری فرمایا مینو فجر دے وقت دی قسم، مینو فجر دی نماز دی قسم. دیکھو جس وقت دی، جس نماز دی اللہ دی ذات قسم خان دے نے. اللہ پاک دی ذات ہمیشہ اس چیز دی قسم اٹھان دے نے جڑی بہت زیادہ اہم ہوئے، اپنے بندیاں نو دسن واسطے، او دے اندر مزید تاکید پیدا کرنے واسطے کہ مینو فجر دی قسم، یعنی کہ فجر دا جڑا وقت، فجر دی جڑی نماز ہے اے اللہ پاک نو بہت زیادہ محبوب ہے. تو لہٰذا سانو اس وقت دی قدر کرنی چاہیے اور اپنے دن دا جڑا آغاز ہے اللہ دی ذات دے نام تو کرنا چاہیے. تو قرآن پاک دے اندر اللہ پاک نے بڑے ہی پیارے انداز دے اندر سمجھایا ہے. فرمایا لوگو اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا. اللہ پاک نے قرآن پاک دے اندر پیغمبر علیہ السلام نو حکم دیتا ہے اقیم الصلاۃ، فرمایا نماز قائم کرو، لدلوک الشمس الی غسق اللیل، فرمایا سورج دے ڈھل جان تو بعد رات دی تاریکی تک نماز قائم کرو. وقرآن الفجر، اور فجر دی جڑی نماز ہے اینو بھی ادا کرو. ان قرآن الفجر کان مشہودا، فرمایا بے شک جیڑی فجر دی نماز ہے یہ ایسی عظیم نماز ہے جدے اندر اللہ پاک دے فرشتے بھی حاضر ہوندے نے، جدے اندر فرشتے بھی آ کے قرات سندے نے. اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل، فرمایا نماز قائم کرو سورج دے ڈھل جان تو بعد. ہن سورج جڑا جدو ڈھل ہے او دے تو بعد دو نمازاں نے، نماز ظہر ہے، نماز عصر ہے. فرمایا الی غسق اللیل، رات دی تاریکی تک، رات دی تاریکی دے اندر نماز مغرب اور نماز عشاء
اور اس آیت دے اندر اللہ پاک نے 4 نمازاں دا تذکرہ کرن تو بعد نماز فجر جڑی ہے او دا نام لے کے ذکر کیتا ہے. نماز فجر دا اللہ پاک نے سپیشل ذکر کیتا ہے. فرمایا وَقُرْآنَ الْفَجْرِ، اور نماز فجر. ویکھو قرآن پاک دے اندر اللہ پاک نے جتھے بھی نماز دا ذکر کیتا ہے صلاۃ دا لفظ بولے ہے، صلاۃ دا لفظ بولے ہے، لیکن جدو فجر دی نماز دی واری آئی ہے فرمایا وَقُرْآنَ الْفَجْرِ، فجر دی نماز. لفظ قرآن بولے ہے، ترجمہ کیے فجر دی نماز. کیوں؟ وجہ کی ہے اس واسطے کہ فجر دی نماز ایسی ہے جدے اندر زیادہ قرآن دی تلاوت کیتی جاندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز دے اندر قرآن پاک دی جڑی قرات زیادہ کرن دا حکم دیتا ہے. حدیث دے اندر ہوندا ہے آقا علیہ الصلوۃ والسلام نماز فجر دے اندر 60 تو 100 تک آیات دی تلاوت کر دے. یعنی کہ قرآن پاک دا جڑا ایک پارا ہے او دا چوتھا حصہ جنوں پاؤ آکھیا جاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام اس قدر فجر دی نماز دے اندر زیادہ قرآن پاک دی تلاوت کر دے. فرمایا ان قرآن الفجر کان مشہودا، بے شک جڑی فجر دی نماز ہے ایسا بابرکت وقت ہے، ایسی عظیم نماز ہے. اس نماز دے اندر اللہ پاک دے فرشتے بھی حاضر ہوندے نے. جدو اسی مسجد دے اندر آ کے نماز پڑھی دی ہے فرشتے بھی مسجد دے اندر آن کے قرات سندے نے، حاضر ہوندے نے. صحیح بخاری دے اندر کتاب المواقیت حدیث نمبر 555 حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے کول فرشتے رات دن واری واری آندے نے اور واپس بھی جاندے نے. فرشتے آ رہے نے جا رہے نے، لیکن فجر اور عصر دا ایسا وقت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں 2 وقتاں دے اندر دونوں طرفاں دے جڑے فرشتے نے جڑے فجر دے وقت آندے نے عصر دے وقت آندے نے انہاں دا اکٹھ ہو جاندا ہے، اجتماع ہو جاندا ہے. ہن کی ہے جڑے فرشتے فجر دے وقت آئے نے عصر ٹائم، جڑے فرشتے فجر دے وقت آئے نے انہاں نے عصر دے ٹائم اللہ دی ذات دے کول چلے جانا ہے، تے جڑے عصر دے ٹائم آئے نے انہاں نے فجر دے ٹائم اللہ دی ذات دے کول چلے جانا ہے. انہاں دیاں ڈیوٹیاں بدلدیاں رہندیاں نے. یہ جڑے فرشتے رات دے نے، جڑے فرشتے عصر دے ٹائم آئے نے ہن انہاں نے فجر دے وقت اللہ دی ذات دے کول جانا ہے. اے جدو اللہ دی ذات دے کول جاندے نے تے اللہ پاک اپنے فرشتیاں نو آندے کی نے فرمایا میرے فرشتیو کیف ترکتم عبادی، میرے بندیاں نو کس حالت دے اندر تسی چھڑ کے آئے ہو. تے فرشتے کیوں کی جواب دیندے نے فیقولون، فرشتے آندے نے ترکناہم وہم یصلون وآتیناہم وہم یصلون. یا اللہ جدو اسی گئے سا ادو بھی تیرے بندے نماز پڑھن دے سن تے ہن اسی تیرے کول واپس آئے ہاں ادو بھی تیرے بندے نماز پڑھن دے سن. بڑی توجہ دے نال اس حدیث تے ذرا غور کر لے. انشاءاللہ اگر اس حدیث دے اوتے تو غور کر لیا کدی بھی نماز دے اندر کوتاہی نہیں کرے گا. 5 نمازاں انسان ایک دن دے اندر پڑھدا ہے، ہر نماز دی فرشتے حاضری لاندے نے، ہر نماز دی حاضری لگن دئی ہے. ایک طالب علم سکول دے اندر جا رہے ہیں 8 پیریڈ نے، پہلے پیریڈ دے اندر وہ دی حاضری لگ گئی، دوسرے پیریڈ دے اندر طالب علم غائب ہو جاتا ہے. ہوں دوسرا جڑا پیریڈ کسی اور استاد دا ہے، اگلے دن گیا یہ جڑا طالب علم آندا ہے میں تے آیا سی میری حاضری لگی ہے. استاد آندا ہے مینوں پہلے پیریڈ دے نال کوئی نہیں، میں تے دوسرا پیریڈ پڑھانا وا، میرے پیریڈ دے اندر تو غیر حاضر سی تینوں سزا ملے گی. یہی جڑا قانون ہے اصول ہے کالج دے اندر، یہی سکول دے اندر چل رہا ہے. اور عام مساجد دے اندر جڑے چھوٹے بچے نے جڑے قاری صاحب پڑھاندے نے وہ بچیاں نو حاضری نماز لوا دیندے نے.
कादे वास्ते भी तू जिथे भी नमाज पढ़नी है उतों किसी बड़े अपने घर दे या कारी साहब दे उस खाने के अंदर सैन करा के लियाने ने, मैं वाकई नमाज पढ़ी, वो तो हाज़री लग गई। ये जड़ियाँ हाज़रियाँ ने ये 2 नंबर भी हो सकदियां, भी नमाज पढ़ी ना होए घुग्गी मरवा लो। आगे कारी साहब ने दिखा दिता, उन्होंने देखा भी सैन होने, चलो भी ठीक है, तेन छड़ दिता। लेकिन याद रखो ए जी डायरी फरिश्ते बना दे ने, ये अंदर कोई 2 नंबरी नहीं। फरिश्ते बिल्कुल सही जी रिपोर्ट है तेरी मेरी अल्लाह दी जात दे सामने जाके पेश करनगे। फरिश्ते फजर दे वक्त आए, उन्होंने आके वेखिया फला फला जड़ा बंदा है नमाज दे अंदर हाजिर है, ओदी उन्होंने हाजिरी लगा दी। हुण ये जड़े फरिश्ते ने जोहर दे वक्त भी मौजूद ने, तेरी हाजिरी लगांदे ने, असर दे वक्त भी मौजूद ने, तेरी हाजिरी लगांदे ने। अल्लाह दी जात दे कोल चले गए। अगर तू 3 नमाज़ां दी पाबंदी कीती है, मस्जिद के अंदर आया जमात के नाल तू नमाज पढ़ी है, फरिश्ते कहणगे या अल्लाह ये बंदा नमाज पढ़ता रहा है, असीं इहनूं नमाज की हालत के अंदर छड़ के आए आ। हुण अगले फरिश्ते आ गए, उन्होंने नमाजे मगरब नमाजे ईशा सुबह फजर तक फिर तेरी हाज़री लगन दई है, ये तेरी पूरी रिपोर्ट बनन दई है। मेरे वीर अगर इस रिपोर्ट के अंदर गैर हाज़री होएगी, मैनू इस बात का जवाब दे, रब की जात नूं जाके केड़ा मुंह विखाएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लोगों सुन लो, ये जड़ा फजर दा वक्त है अल्लाह पाक दी रहमत दा वक्त है, बरकत दा वक्त है। कुरान पाक दे अंदर एक दूसरी जगह दे ऊपर फरमाया व आकीमिस सलाता तरफ़इन नहारी व ज़ुलफ़म मिनल लैल इन्नल हसनाति युज़हिबन सय्यिआत ज़ालिका ज़िक्रा लिज़्ज़ाकिरीन वस्बिर फ़इन्नल्लाह ला युज़ीउ अजरल मुहसिनीन। फरमाया लोगों नमाज कायम करो, तारफ़इन नहार दिन दे दोनों हिस्सियां दे अंदर, वज़ुलफ़म मिनल लैल और रात दे कुछ हिस्से दे अंदर। फरमाया नमाज कायम करो दिन दे दोनों हिस्सियां दे अंदर। ये जड़ी आयत है इहदे तो मुराद नमाजे फजर और नमाजे मगरब है, दिन दे दोनों हिस्सियां दे अंदर। फरमाया नमाज पढ़ो। फजर दी जड़ी नमाज है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने बहुत ज्यादा तकीद फरमाई है, तुसी हैरान होवोगे। फजर दी जड़ी नमाज दे फर्ज अपनी जगह दे ऊपर आका अलैहिस्सलातु वस्सलाम ने फजर दी नमाज तो पहले जड़ियां 2 रकतां ने जिन्होंने साड़ी इस्तलाह दे अंदर सुन्नत आखिया जाता है, पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने यह जड़ियां 2 रकतां ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दा बहुत ज्यादा एहतमाम फरमाया है। पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, हजरत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया दुनिया दे अंदर जो कुछ भी है, फरमाया दुनिया वमा फीहा जो कुछ भी दुनिया दे अंदर है, फरमाया एदे नालों बेहतर फजर दियां 2 रकतां ने। फराइज तो हट के जड़ियां 2 रकतां ने आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये 2 रकतां बेहतर ने। इस हदीस के अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, फरमाया ये जड़ियां 2 रकतां ने मैनू दुनिया दी तमाम चीज़ां नालों प्यारियां ने, महबूब ने। फजर दी नमाज दियां 2 रकतां फरमाया मैनू दुनिया दी हर चीज नालों ज्यादा महबूब ने। वेख लै दुनिया दे उत्ते रह के सानू दुनिया दियां चीज़ां दे नाल कितना प्यार है, दुनिया दे उत्ते रह के सानू माल दे नाल कितना ज्यादा प्यार है, दुनिया दे उत्ते रह के सानू दौलत दे नाल कितना ज्यादा प्यार है। लेकिन नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, फरमाया मालो दौलत ते एक पासे, दुनिया दे अंदर जो कुछ भी है, जो कुछ भी है, फरमाया इन्हां सारिया चीज़ां नालों ज्यादा पसंद मैनू फजर दियां 2 रकतां ने। मैनू इन्हां 2 रकतां दे नाल बहुत ज्यादा प्यार है।
مینوں یہ دو رکعتاں بہت زیادہ پسند نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نوافل دے وچوں پیغمبر علیہ الصلوۃ والسلام کسی بھی چیز دے اوپر اتنی زیادہ محافظت مداومت اختیار نہیں سن کر دے جنی زیادہ انہاں دو رکعتاں دے اوپر کر دے۔ یعنی نبی علیہ الصلوۃ والسلام ہے جڑیاں دو رکعتاں نے انہاں دی بہت زیادہ حفاظت کر دے، انہاں دے اوتے ہمیشگی اختیار کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام انہاں دی بہت زیادہ پابندی کر دے اور سختی دے نال اپنے صحابہ نو اس بات دا حکم دیندے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تیسری حدیث دے اندر فرماندیاں نے کہ نبی علیہ الصلوۃ والسلام فجر دیاں دو رکعتاں نہیں سن چھڑ دے۔ پیغمبر علیہ السلام فجر دیاں دو رکعتاں جیڑیاں نے ایک کدی بھی نہیں سن چھڑ دے، آپ سفر دے اندر نے حضر دے اندر نے آپ تندرست نے یا بیمار نے، نبی علیہ الصلوۃ والسلام انہاں دو رکعتاں دی بہت زیادہ حفاظت کر دے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے ایک نماز تانوں زائد دتی ہے، ایک نماز اللہ نے تانوں زائد دتی ہے تواڈے واسطے، وہ سورخ اونٹاں نالوں بہتر ہے۔ سورخ اونٹ کی نے عرب دے اندر جس بندے دے کول سورخ اونٹ ہوندا عرب دے اندر انہوں سمجھیا جاندا اے بڑا مالدار ہے، بہت وڈا چودھری ہے۔ اگر کہے دے دروازے دے باہر گھوڑا بدا ہوندا یا اونٹ بدا ہوندا ویکھن والا آندا بندہ بڑا امیر ہے، جویں ساڈے معاشرے دے اندر کسے دے گھر دے باہر کار کھلوتی ہوئے بندہ حساب لا لیندا جی بندہ تگڑا ہے مالدار ہے۔ اسی طرح عرب دے اندر جدے گھر دے باہر سرخ اونٹ بدا ہوندا یا گھوڑا ہوندا لوگ حساب لا لیندے بھی اے جڑا بندہ ہے مالدار ہے، اینو اللہ نے بہت زیادہ نوازے ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا اللہ نے تانوں ایک زائد نماز عطا کیتی ہے، اے جڑی نماز ہے تواڈے واسطے سورخ اونٹ نالوں بھی بہتر ہے۔ او نماز کیڑی ہے؟ فرمایا فجر دی جڑی نماز فرض نے فرائض تو پہلے دو رکعتاں ادا کرنیاں، فرائض تو پہلے دو رکعتاں پڑھنیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک دی ذات نو اے بہت زیادہ پسند نے۔ سنن ابی داؤد دے اندر نبی علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ مسجد دے اندر تشریف لے آئے صحابہ نو فجر دی نماز پڑھان واسطے۔ صبح ذرا زیادہ روشن ہو چکی ہے، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی تسی اج تخیر کر دتی ہے، صبح ہون نو ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں دو رکعتاں پڑھن دیا سی، میں اپنے گھر دے اندر دو رکعتاں پڑھن دیا سی جڑیاں فجر تو پہلے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے رسول صبح بہت زیادہ روشن ہو چکی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا اگرچہ جڑی صبح اے دے نالوں بھی زیادہ روشن ہو جاندی اے جڑیاں دو رکعتاں نے میں انہاں نو بڑے اہتمام دے نال پڑھدا، میں انہاں نو بڑے عمدہ طریقے دے نال پڑھدا، میں انہاں نو بڑے ہی اچھے طریقے دے نال پڑھدا۔ فرمایا میں انہاں دو رکعتاں دے اندر تخیر برداشت نہیں کردا، اگرچہ نماز جڑی ہے ذرا لیٹ بھی کیوں نہ ہو جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام اے جڑیاں دو رکعتاں نے انہاں دی بہت زیادہ آپ حفاظت کر دے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دیکھو اے جڑیاں فجر دی نماز دیاں دو رکعتاں، فجر دی نماز دی جڑی اہمیت دا اندازہ انہاں دو رکعتاں تو ہی بندہ لگا سکتا ہے کہ نبی علیہ السلام نے جڑیاں دو رکعتاں آپ نے انہاں دی اس قدر حفاظت کیتی ہے۔ پھر جڑے فجر دی نماز دے فرض نے انہاں دی آپ نے کنی حفاظت کیتی ہوئے گی، انہاں دا مقام و مرتبہ کتنا زیادہ ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر فجر دی نماز پڑھان دے نے، نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا ایک بندہ آیا، نبی علیہ الصلوۃ والسلام فجر دی نماز پڑھان دے نے، ایک بندہ آیا
جماعت کھڑی ہے بڑی توجہ دے نال جماعت کھڑی ہے. آقا علیہ الصلوۃ والسلام فجر دی جماعت کران دے رہے, صحابہ پیچھے نماز پڑھن دے رہے. ایک بندہ آیا, انہیں ویکھیا نماز کھڑی ہو گئی ہے. ہن کی یہ دل دے اندر بھی میریاں تے جے 2 رکعتاں رہندیاں نے, میریاں جے 2 رکعتاں رہندیاں نے. مسجد دے کونے دے اندر کھڑا ہو کے 2 رکعتاں نیند لئیاں. نبی علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی. نماز پڑھان تو بعد آقا علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو کی کیا, فرمایا اے جیڑیاں تو 2 رکعتاں پڑھیاں نے تو اینو فرض شمار کیتا ہے یا ساڈی جڑی نماز اونوں شمار کیتا ہے؟ یعنی انہیں وہ جڑیاں فجر دیاں 2 رکعتاں پڑھیاں, پڑھن تو بعد فرض نماز دے نال بھی مل گیا. تو نبی علیہ السلام نے فرمایا کہ وہ جڑیاں 2 رکعتاں تو الگ پڑھیاں نے, ادھر جماعت کھڑی ہے, تو اونوں فرض شمار کیتا ہے یا جڑی ساڈے نال پڑھی ہے اونوں فرض شمار کیتا ہے؟ یہ تو پتہ کی چلیا کہ جدو فرض نماز کھڑی ہو جائے او دی موجودگی دے اندر فجر دی نماز دیاں جڑیاں سنتاں اے جڑیاں 2 رکعتاں نے انہاں دا مقام بہت زیادہ ہے, انہاں دا مقام و مرتبہ بہت زیادہ ہے. لیکن جدو فجر دی جڑی نماز ہے جماعت دی شکل دے اندر فرض ادا کیتے جان دے نے, اس شکل دے اندر الگ کھڑے ہو کے کدے بھی ادا نہیں کیتیاں جان گی. پہلے جڑے فرض نے امام دے نال ادا کیتے جان. صحیح مسلم دے اندر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے, فرمایا جدو نماز دی اقامت ہو جائے, تکبیر ہو جائے, او دے تو بعد فرض نماز تو علاوہ کوئی نماز نہیں, فرض نماز تو علاوہ کوئی نماز نہیں. آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نماز فجر دے جڑے فرض نے نبی علیہ الصلوۃ والسلام دے نال پڑھے, جماعت دے نال پڑھے. جماعت دے نال پڑھن تو بعد پھر 2 رکعتاں نیند لئیاں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے, فرمایا فجر دی نماز دے 2 ہی فرض نے, فجر دی نماز دے 2 فرض نے, اے ہن کیڑی نماز پڑھن دے ہے؟ تو صحابی رسول نے نماز پڑھن تو بعد, اللہ دے رسول میریاں 2 رکعتاں رہندیاں سن, میں فرض تو بعد وہ 2 رکعتاں پڑھیاں نے. آقا علیہ الصلوۃ والسلام نے سنیا, خاموشی دا اظہار فرمایا, رضامندی دا اظہار فرمایا. اور ایک تیسری روایت دے اندر جامع ترمذی دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس بندے دیاں 2 رکعتاں رہ گئیاں, یعنی کہ فجر دی نماز با جماعت تو پہلے انہیں نہیں پڑھیاں, جماعت دے نال نماز پڑھ لی. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہوں چاہیے کہ وہ طلوع آفتاب سورج نکلن دا انتظار کرے, جدو سورج نکل جائے ادو اپنی 2 رکعتاں پڑھ لے جڑیاں 2 رہ گئیاں. یہ تقریباً 3 روایات میں تواڈے سامنے رکھیاں نے. انہاں تو پتہ یہ چل رہا ہے کہ ایک بندہ فجر دی نماز جماعت دے نال انہیں آ کے پڑھی ہے. بہتر ہے کہ جڑیاں 2 رکعتاں جدی اتنی زیادہ اہمیت بیان کی گئی ہے اے با جماعت نماز تو پہلے ادا کیتیاں جان. با جماعت جڑی نماز ہے او دے تو پہلے ادا کیتیاں جان. ہاں اگر یہ 2 رکعتاں رہ گئیاں نماز ہو گئی او دے تو بعد بھی بندہ مسجد دے اندر 2 رکعتاں پڑھ سکتا ہے. جیسا کہ حدیث دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی پڑھن دے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کہ نماز فرض جڑی وہ 2 تے ہو گئے نے. صحابی نے کہا اللہ دے نبی میریاں 2 رہندیاں سن. آپ نے خاموشی کا اظہار فرمایا. نماز تو بعد طلوع آفتاب تو پہلے بھی بندہ پڑھ سکتا ہے اور بعد دے اندر بھی پڑھ سکتا ہے, دونوں طرح پڑھنا حدیث تو ثابت نے. اور نبی علیہ الصلوۃ والسلام یہ جڑی فجر دی نماز ہے آپ ادا اس قدر اہتمام فرماندے. ایک حدیث دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے یہ جڑا فجر دا وقت ہے, صبح دا وقت ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہم
بارک لی امتی فی بکوریہا، یا اللہ میری امت دی صبح دے اندر برکت پا دے، اللہ میری امت دی صبح دے اندر برکت پا دے۔ ویکھ لے صبح دا وقت ایسا ہے، اس وقت دے اندر برکت کیوں ہے، اللہ دی رحمت نازل کیوں ہوندی ہے؟ اس واسطے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس وقت دے بارے اللہ دی ذات دے کولو دعا کیتی ہے برکت دی، اللہ پاک نے برکات دا نزول کر دیتا ہے۔ لیکن ساڈے معاشرے دے اندر کی ہے، اسی صبح اٹھی دے 10-11 بجے، اے برکت والا ٹائم بھی گیا، ہون کیے جا کے اپنے رزق دی تلاش دے اندر زور اثر مغرب عشاء نماز دی فکر ہی کوئی نہیں، رات پہ گئی، رات دے 10-11 بجے آ کے بستر دے اندر لیٹ گئے، یا 12 بجے تو بعد بستر دے اندر آ گئے، ہون کیے پھر فجر دی نماز گئی، پھر شکوا کری دے کاروبار دے اندر برکت کوئی نہیں، پریشانیاں ہی پریشانیاں، بدحالیاں۔ میرے ویر نبی علیہ السلام نے زندگی گزارن دے جڑے اصول دسے نے، جدو اسی انہاں نو اپناواں گے نئی پریشانی ہی پریشانی آئے گی، بے برکتیاں ہی بے برکتیاں آن گیاں۔ جدو ایک تاجر بندہ، ایک دکاندار بندہ صبح اٹھ دے، فجر دی نماز با جماعت پڑھ دے، اور فجر دی نماز ادا کرن تو بعد ساڈے جتنے بھی صالحین گزرے نے، وہ فجر دی نماز پڑھن تو بعد سوندے نہیں سن، اللہ پاک دا ذکر کر دے، قرآن پڑھ دے۔ بلکہ امام ابن قیم رحمہ اللہ دے بارے آندا ہے کہ فجر دی نماز پڑھن تو بعد، فجر دی نماز پڑھن تو بعد امام ابن قیم رحمت اللہ علیہ 9 بجے تک مسجد دے اندر رہندے، اللہ پاک دا ذکر کر دے، اللہ پاک نو یاد کر دے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ فجر دی نماز جماعت دے نال پڑھ دے، جماعت دے نال پڑھن تو بعد اسی جگہ دے اوپر بیٹھ کے اللہ پاک نو یاد کر دے، اللہ پاک دا ذکر کردا رہندا ہے حتیٰ کہ سورج نکلدا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے 2 رکعت پڑھ دے، 2 رکعتاں پڑھ دے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک انہوں مکمل حج عمرے دا ثواب عطا کر دیندے نے، مکمل حج عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ لیکن اے دے برعکس ایسا بندہ جڑا فجر دی نماز نہیں پڑھدا، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا لوگو جدو بندہ رات نو سوندا ہے، بستر دے اوپر آ گیا، انہوں نیند آ گئی، ادھروں کی یہ شیطان آ گیا، شیطان نے دی گدی دے اندر 3 گیرا لا دیتیاں، اور ساری رات اس گیرا دے اتے شیطان تھپکیاں دیندا ہے، سو جا سو جا، اجے بڑی رات پئی ہے کوئی نہیں، سو جا۔ یہ بندے نو سواندا ہے، لیکن بندہ بیدار ہوندا ہے، اللہ دا جدو ذکر کردا ہے 1 گیرا کھل جاندی، پھر وضو کردا ہے 2 گیرا کھل گئی، انہیں نماز پڑھی 3 گیرا کھل گئی، ہن کی یہ جسم چست ہو گیا، سستی نکل گئی، حشاش بشاش اپنے کام دے اندر مصروف ہو گیا، جدھر جا رہا ہے برکات دا نزول ہو رہا ہے، اللہ دی رحمتہ دا نزول ہو گیا۔ لیکن یہ دے برعکس اگر یہ بندہ ستا رہا 9 بجے اٹھیا 10 بجے اٹھیا، سستی دا ماریا، کاہلی کمزوری، کام کرن دل نہیں کرن دیا، وہ کام کرن تیرا دل کیویں کرے جب تو پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حکم ہے اس حکم نو، اس حکم دی تو نافرمانی کیتی ہے۔ بلکہ ایک حدیث دے اندر آندا ہے کہ ایک بندے نے فجر دی نماز نہیں پڑھی، پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے دے کان دے اندر شیطان نے پیشاب کر دیتا، یعنی کہ جدو بندہ فجر دے وقت نہیں اٹھتا حدیث دے مطابق شیطان او دے کان دے اندر آ کے پیشاب کر دیتا۔ ہن شیطان جڑا ہے ناپاک ہے، نجس ہے، تے او دا پیشاب بھی ناپاک ہے، اے ہن جدو پیشاب کان دے اندر پی گیا تے بندہ بھی اس لعنتی شیطان دے حملے دا شکار ہو گیا۔ اس واسطے میرے ویر اگر اسی چاہتے ہیں کہ ساری زندگی دے اندر برکات دا نزول ہوئے، اللہ پاک دیاں رحمتہ دا نزول ہوئے، پھر سانو اپنے دن دا جڑا آغاز ہے اللہ دے نام تو کرنا پئے گا۔ یہ جڑی فجر دی نماز ہے
ਇਹਦਾ ਸਾਨੂੰ ਜਮਾਤ ਦੇ ਨਾਲ اہتمام ਕਰਨਾ ਪਏਗਾ। انشاءاللہ اللہ پاک تیریاں ساریاں پریشانیاں دور کر دیں گے۔ اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔